اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قرآن مجید نے آخری سپارے نی سورۃ عبس وتولیٰ نی اک آیت ہے۔ اللہ تعالیٰ قیامت آلے دن دو محنتاں نا ذکر کرینے پین کہ دنیا تے جتنے بھی لوگ آئے ہیں، جماعت والے، میں یہاں پنجابی میں بیان کرتا ہوں، آپ کو تو شاید سمجھ نہ آئے، لیکن اردو کریں تو ان کو سمجھ نہیں آتی۔ میں کوشش کروں گا کوئی نہ کوئی بات آپ کو بھی بتا دوں۔ وجوہ یومئذ ناضرۃ الی ربہا ناظرۃ۔ دوئی جائے تے فرمایا، ووجوہ یومئذ ناعمۃ لسعیہا راضیۃ فی جنۃ عالیۃ۔ کہ دنیا تے جیہڑا میں تساں آکھنا پیا، نماز پڑھو، روزہ رکھو، نیکی کرو، اپنی زندگی اچھی گزارو، اللہ نال تعلق بناؤ، اللہ نے محبوب نال تعلق بناؤ، ایہہ جیہڑی نیک اور اچھے اعمال کرنے نا میں تساں حکم دینا پیا، اور اس تے جیہڑی تسی لوگ محنت کرینے پئے ہو، کوئی تھوڑی کرینا پیا، کوئی بہوں کرینا پیا، تے ایہہ تساں نی محنت ضائع نہیں ہونی پئی۔ ایہہ کہیں جمع کرنے آلا اک ذات ہے جس کول ہر شے تساں نی جمع ہونی پئی۔ اور اس ذات کول جمع ہونی پئی جیہڑے بدلے دیونا جاننا۔ اوہ مل پاونا بھی جاننا اپنے بندے نی نیکی نا، اور اس نا بدلہ دیونا بھی اوہ جاننا۔ ایہہ اک الگ گل ہے اور ایہہ اک مستقل عنوان ہے کہ اگر تسی محنت کرینے پئے ہو تو اوہ محنت ضائع نہیں ہونی۔ اگر اوہ ایمان اور عمل صالح اور اخلاص نال ہے، اللہ راضی کرنے واسطے، تاں تساں نا اوہ عمل ایہہ جے خزانے وچ جمع ہونا پیا جتھوں کوئی اوہ ضائع ہونے نا خطرہ نہیں۔ چوری ہو ونجے، گم ہو ونجے، کوئی کھس گھنے، کوئی ڈاکہ مار گھنے، انج نہ ہوسی۔ اوہ تساں واسطے محفوظ ہے۔ اور فرمایا، اس نیکی نا جیہڑا اثر ہے نا، اک تاں وے قیامت آلے دیہاڑے اسی دساں، توجہ نال سنے، ہک ایہہ وے کہ قیامت آلے دیہاڑے اسی دساں کہ ہن ہن ساڈے سنگی، ہن ہن اوہناں جنہاں دنیا تے محنت کیتی، ہن ہن اوہناں جنہاں ماں راضی کیتا۔ ایہہ میں ہک ہک تکائیں ہر بندے آں، تے ہک ایہہ وے کہ میں انہاں اتنا سوہنا کر کے قیامت آلے دیہاڑے اٹھاواں کہ جتھوں ان لنگھن تے لوکاں اپنو آپ پتہ لگ ونجے کہ اللہ نے سنگی تے اللہ نے بیلی وینے پئے۔ میں انہاں نے چہرے ہی ایسا خوبصورت بنا دیساں، میں انہاں نے چہرے اتنے تر و تازہ کر دیساں اور انہاں نے چہریاں توں اتنی خوشی عیاں ہوسی کہ اوہ دوروں سنجاپنے پئے ہوسن۔ ووجوہ یومئذ ناعمۃ لسعیہا راضیۃ، اپنی کوشش تے راضی تے خوش باش ہوسن کہ دنیا تے اوکھے ضرور تھیاں لیکن اج اوکھ ختم ہو گئی تے ہن آ گئی سوکھ۔ تے انہاں نے چہریاں توں پتہ لگسی کہ ان اللہ نے دوست ہن، ان اللہ نے محبوب ہن، ان اللہ نے ولی ہن، ان انہاں جنہاں اپنی زندگی نا کئیاں کھاتے لایا، محنت کیتی۔ اونج تاں اللہ نا دنیا تے بھی وعدہ، ایہہ بھی نہ سمجھے کہ نیکی نے خالی سارے وعدے آخرت وچ ہن۔ دنیا تے بھی اللہ نیک لوکاں نے، جیہڑے اصلی نیک ہون، ساڈے ہن خالی ناں گھنن والے نہ ہون، انہاں نے چہرے تے اللہ دنیا تے بھی نور چمکا دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ایہہ دوئیں گلاں یاد رکھے، میں انہیں دو ہی گلاں اج تساں نال کرنیاں۔ چہرے اور محنت رائیگاں نہ ویسن، تے بدلہ دیونے والی ذات بدلہ دیونا جاننی۔ اساں پتہ کہ میں اس بندے کے بدلہ دیونا اور کے عمل دیونا اور اس نے کے عمل ہے، کتنا اخلاص ہے، اوہ اس نے مطابق بدلے دینا۔ اور اک گل میں تساں اگے بارہا دس رہا کہ ساڈا عمل ہے ساڈی حیثیت نے مطابق، اس نا بدلہ اس نی شان نے مطابق۔ اوہ اپنی شان نے مطابق بدلہ دینا۔ اور اس نے بدلے تے ساڈی نیکی نا آپس وچ کوئی جوڑ نہیں ہونا کہ میں کوئی بہوں 1.25 سیر نیکی کیتی، اس توں ماں اتنا وڈا بدلہ مل گیا۔ سڈیاں نیکیاں اس نے سامنے ہک ذرے جتنیاں وی حیثیت نہیں رکھنیاں۔ لیکن اوہ جیہڑے بدلہ دینا تے انج لگنا کہ شاید میں پہاڑاں جتنا عمل کیتا۔ حالانکہ عمل اتنا وڈا نہیں۔ اتھے کے عمل ہے جتھے ملائکہ نیاں عبادتاں پئیاں ہوئیاں، جتھے فرشتیاں نے رکوع تے سجدے پئے ہوئے ہن، اتھے تساں نے تے میں نیاں ہن نمازاں جیہڑیاں اساں کئیاں وی کوئی نہیں پتہ ہونا، تری رکعت ہے یا چوتھی۔ امام ہی پتہ نا جی، امام بھلسی تے پچھے سارے بھلے پین۔ تے سڈیاں نے، تے امام وی بھلوا نا، امام وی تے سڈا ہی آوے نا، تے اسی آواں۔ سڈی اس نماز نی اگر مل پوے نا، تے اے بزرگ اتھے بیٹھے نے نا، میں جیہڑی گل سنائی ہے، میں اساں اگے سنائی، بھئی ساڈی میں نمازاں چ ہوویاں تے پچھوں لقمہ دیویاں نا۔ میں جے فیصل آباد گھنٹہ گھر وتنے ہوں، سودا گھنا۔ تے ای جیہڑی سڈی نماز ہے، اس نماز تے کوئی شے نہ نے۔ ہاں، اوہ اپنی رحمت کر دینا، تے اوہ بندے نی حاضریاں پا کے آکھ دینا، چل یارا، میرا بندہ حاضریاں تے پینا پیا۔ چنگی اس ماڑی جے جی بھی اوہ حاضری تے دینا پیا۔ تے اللہ تعالیٰ دنیا تے بھی نیکی نا بدلہ رکھے وا۔ چہرے نی چمک، چہرے نی تر و تازگی، ای قیامت نا وعدہ تاں اوے ہی اوے۔ دنیا تے بھی اللہ تعالیٰ اپنے نیک بندیاں نے چہرے تے ہک سکون، ہک اطمینان۔ حضرت حسن بصری رحمہ اللہ نے خدمت چ ہک آدمی آیا، اس آکھیا، حضرت، ان جیہڑے اللہ نے ولی ہونے، نیک لوگ، انہاں نے مجلس وچ بڑا سکون ہے، انہاں نے کول بہو تے بڑا دلیں اطمینان ملنا اور بڑے انوارات ہونے، ایہہ کی وجہ؟ تو انہاں بڑا خوبصورت جواب دتا۔ انہاں آکھیا، جیہڑے ادھی راتی ستے نہ ہو پئے ہونے، تے ان اللہ نے ولی اٹھ کے مصلیاں تے سجدے دینے پئے ہونے، اس ویلے میرا رب انہاں تے اپنیاں تجلیاں نے نور پینا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ جیہڑا تجلی نا نور پینا، ایہہ لوگاں نے دلاں وچ محبت نا ذریعہ تے سبب بننا۔ ایہہ چہرے تے جیہڑے اس تجلی نا نور آنا، تاں لوگ انہاں نال محبت بھی کرے نے، انہاں نے مجلساں وچ انہاں سکون بھی نصیب ہونا۔ تاں اللہ تعالیٰ، بلکہ ہک مقولہ میں اگے بھی کراں ساں، ضرور عرض کیتا ہوسی، فرمایا، جیہڑا ایہہ چاہنا کہ میرا چہرہ خوبصورت ہو ونجے، اساں چاہینا کہ اوہ اپنی عبادت ودھا دیوے۔ ارے، اسی تاں سمجھنے آں بھائی، لائف بوائے نال نہیں صاف ہونا، ڈو نال دھو تاں شاید منہ سوہنا ہووے سی، فلانی کریم لاؤ تاں چہرہ سوہنا ہووے سی، فلانا میک اپ کرو تاں چہرہ خوبصورت۔ فرمایا، سجدے لمے کرو، حسن ودھ ویسی۔ ہاں۔ جیہڑا نماز کثرت نال پڑھے، سجدے کثرت نال کرے، اس نے چہرے نا خوبصورتی اور حسن اللہ تعالیٰ خود ودھا دیسن۔ اصل چہرے نا نور جیہڑا، اوہ انہاں کریماں نال تے نہیں ودھنا، اوہ سڑے اس ظاہری میک اپ نال تے نہیں ودھنا، اوہ تاں اندر نی روشنی۔ باہروں مل مل دھونی ہے، اندروں مل مل دھو۔ باہروں ملیاں کجھ نہیں تھیندا جے اندر پاک نہ تھیوے ہو۔ ہاں جی، اندر دھو تے وت تک۔ تے جنہاں لوگاں دنیا تے محنت کیتی، اور میں، ہن وقت نہیں، میں اپنے موضوع توں ہٹ ویساں۔ دنیا تے ایہہ جے ہزاراں لوگ ہن، لکھاں، جنہاں دنیا تے عبادت کر کے اپنے چہرے تے ایسیاں لائٹاں اور ایسے روشن بلب لائے کہ موت توں پہلے اللہ تعالیٰ انہاں نے چہرے تے چودھویں نے چن نی چمک پیدا کر دتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساڈے بزرگ ہن حضرت حکیم الامت مولانا اشرف علی تھانوی رحمہ اللہ، فرمانے نے، اسی وڈے وڈے مسئلیاں وچ پھس ونجاں نا اگر، تے مسئلہ کدائیوں حل نہ ہووے، اشکال پیدا ہو گیا، تے حضرت گنگوہی دی خدمت لگے وینے آں، حضرت نا چہرہ ہی ویکھ کے اشکالات دور ہوئے نے۔ اللہ تعالیٰ اہل اللہ نے اندر جنہاں محنت کیتی، جنہاں عبادات کیتیاں، جنہاں اپنے رب راضی کیتا، جنہاں ایہہ یقین ہے کہ کل قیامت والے دن اساں اپنے رب کوں ونج کے بدلے گھننے، تاں انہاں نی محنت اللہ ضائع تاں نہیں کرے نے۔ انہاں نی محفلاں وچ بہونے آلیاں، اللہ تعالیٰ اور ایہہ جی عبادت کرنے آلیاں نے چہریاں تے اللہ او طمانینت، او اطمینان اور او سکون پیدا فرما دینے کہ ویکھنے آلیاں بھی۔ حضور صلی اللہ علیہ وسلم اللہ نے ولی نی نشانی کے بیان کیتی؟ فرمایا، اذا رؤوا ذکر اللہ، تسی انہاں ویکھو ہی تاں اللہ یاد آ ونجے۔ ولی او تے نہیں نا جیہڑا دسے کہ میں اللہ نا ولی ہاں۔ ولی دنیا تے بھی اوہ وے جیسا خود لوگ پہچانن۔ تے اللہ پہلے قیامت دا دیہاڑے بھی میں ولیاں اٹھیساں تے میں سنگیاں لوگ آپ سنجنیساں کہ انہاں لوگ ہن جنہاں دنیا تے اپنے رب راضی کیتا۔ تے میرے محترم، اللہ دنیا تے بھی ایسے لوگ گزرے ہن۔ ساڈے حضرت علامہ انور شاہ کشمیری رحمہ اللہ لالہ موسیٰ نے اسٹیشن تے بیٹھے ہن۔ اک ہندو اسٹیشن ماسٹر، اوہ راتی مغرب توں بعد اور عشاء نا وقت ہے، حضرت آن کے اوہ ویکھنا سجے کھبے، کہیں ویلے ادھر لنگھنا، کہیں ویلے ادھر لنگھنا۔ تاں حضرت تھوڑی دیر توں بعد اساں بلایا، فرمایا، بھائی، کے گل ہے، توں مڑ مڑ کے میرے کولوں گزرنا، ماں تکینا، کوئی ماں سنجنینا پیا، پہچان کرینا پیا، کوئی مسئلہ؟ اس آکھیا، حضرت، تسی کون ہو، کتھوں آنے پئے ہو؟ آکھیا، میں دیوبند توں آنا پیا یا وینا پیا، انور شاہ میرا ناں ہے، اتھے میں مدرسے نا خادم ہاں، حدیث پڑھینا۔ تاں اوہ بہہ رہیا بتی رکھ کے۔ اس آکھیا، حضرت، پہلے ماں کلمہ پڑھاؤ، وت تساں میں اگلی گل دسینا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ حضرت فرمایا، گل کے ہے؟ اس آکھیا، ایہہ جیہڑا چہرہ، ایہہ چہرہ ویکھ کے میں سوچینا پیا کہ اگر 1400 سال توں بعد امتی نے چہرے نا ایہہ عالم ہے، تاں نبی نے چہرے نا کے عالم ہو؟ سبحان اللہ۔ اللہ حضور پاک صلی اللہ علیہ وسلم جیہڑا چہرہ دتا، جیہڑی شکل و صورت دتی، جیہڑا حلیہ دتا، جیہڑا مبارک اللہ تعالیٰ اپنے نبی صلی اللہ علیہ وسلم شکل و صورت عطا فرمائی، حسن عطا فرمایا، اوہ کتنا زیادہ ہوسی؟ اگر 1400 سال توں بعد انہاں نے اک غلامے نے چہرے نا ایہہ عالم ہے۔ امام محمد رحمہ اللہ، ساڈے امام ابو حنیفہ نے اک شاگرد ہن، انہاں اک کتاب لکھی مبسوط۔ اس کتاب اک عیسائی مناظر پڑھیا اور پڑھنے توں بعد اس کلمہ پڑھ گیا۔ عیسائی جمع ہو گئے۔ اس آکھیا، توں کے کیتا؟ توں ساڈا رہبر، ساڈا قائد، تہاڈی وجہ توں اسی مسلماناں نال مقابلہ کرینے آں، توں اساں دلیلاں سکھینا، انہاں دلیلاں دے ذریعے اسی انہاں ہراونے دی کوشش کرینے آں، تے توں ہی ساڈے ہتھاں چوں نکل گیا۔ اور اسلام نی خوبی نے، کئی لوگ اسلام مٹاونے واسطے آئے، اللہ انہاں ہی اسلام نا محافظ بنا کے کھلار دتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی۔ تے اگر تسی ہوش وچ بیٹھے ہو تاں اوہ حضرت عمر توں ہی کہانی شروع ہوئی وئی کہ جیہڑے مٹاون آنے پین، اللہ انہاں نے ذریعے اسلام زندہ کرینے پین، انہاں اللہ کھلرینے پین کہ توں مٹاونے واسطے نہ، توں اساں زندہ کر۔ اور حضرت عمر جتنا زندہ کیتا اور انہاں نے ذریعے جتنا دنیا تے اسلام پھیلا، کئی صحابیاں ایہہ اعزاز حاصل نہیں جیہڑا فاروق اعظم حاصل۔ تے حالانکہ آئے کدے ہے ختم کرنے واسطے، اللہ انہاں نے ذریعے اتنی بڑی خدمت۔ اور تساں نے تاتاری جنہاں ایہہ عزم اور تہیہ کیتا ہے کہ اساں دنیا توں مسلماناں ختم کرنا، اللہ تعالیٰ انہاں نے وچوں ہی لوگ کھڑے کر کے انہیں جناب بیت اللہ نے محافظ بنے اور اللہ انہاں کوں اسلام اور دین نا کم گھدا۔ تے ایہہ اسلام نی خوبی، دنیا تے کہیں مذہب کوں ایہہ نعمت نہیں۔ اللہ اسلام ایہہ نعمت عطا فرمائی کہ اساں جیہڑا ختم کرنے واسطے آنا، اللہ بعض دفعہ انہاں وچوں ہی ایہہ جے لوگ بنا دینے۔ حضور صلی اللہ علیہ وسلم جیہڑے جبریل آکھیا کہ اسی انہاں طائف والا ختم کر دیواں، تاں آپ کے فرمایا کہ ختم نہیں کرنا۔ انہاں اگر ایمان نہیں نہ آنے نے، کوئی گل نہیں، انہاں وچوں کجھ ایہہ جے لوگ آ ویسن جیہڑے کل میرے دین نے محافظ بن ویسن۔ تاں اللہ انہاں نی اولاداں وچوں ہی محمد بن قاسم کھلاریا۔ اور اج ساڈا ہی جتنا پاکستان، ہندوستان ہے، سندھ ہے، ایہہ تاں سارا وی محمد بن قاسم نے کھاتے چ۔ اور محمد بن قاسم میرے نبی نے صبر نا پھل ہے کہ حضور صبر کیتا، اللہ اوہ پھل دتا۔ اور محمد بن قاسم نی شکل وچ پورا برصغیر اسلام اور ایمان نے اندر داخل ہویا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، میں جیہڑا لہو وہینا پیا، اس تے نہ ختم نہ کرو۔ اللہ کوئی ایہہ جے لوگ پیدا کریسی انہاں وچوں جیہڑے میرے دین نے محافظ بنسن۔ تے ایہہ خوبی تاں اللہ اسلام وچ رکھی وئی نا۔ ایہہ اک اس نی پوری تاریخ ہے کہ جنہاں لوگاں اساں ختم کرنے نی کوشش کیتی، اللہ انہاں وچوں ہی محافظ پیدا کر دتا۔ تاں حضرت انہاں آکھیا، ساڈے مولانا لال حسین اختر، عالمی مجلس ختم نبوت نے امیر ہے اور بہت بڑے مناظر ہے۔ انہاں سارا قادیانیاں پڑھایا، ان قادیانی ہے آپ بھی، قادیانیاں انہاں مناظر بنایا، تیار کیتا کہ توں مسلماناں نال مقابلہ کرنا۔ اللہ اسی لال حسین اختر ایمان نی توفیق دے کے تے حضور نے پلوں کھلار کے مرزے نے مقابلے چ کھلار دتا۔ اور کدائیں دنیا تے مرزائیاں پتہ لگ ونجیا کہ مناظرے چ لال حسین اختر ہے، تاں ہن مناظرے نہیں آن کہ بھائی ایہہ ساڈے گر سارے جاننا، لہذا اس نال اسی مناظرہ کرنے واسطے تیار نہ۔ اللہ انہاں کوں، اللہ موت نا وقت آیا تے اک عالم آکھنے، موت نے ٹائم ہونٹ ہلنے پین، آواز نہیں آنی۔ اساں کن لایا تے منہ چوں پیا نکلنا، انا خاتم النبیین لا نبی بعدی۔ حضور نے حدیث پڑھنے پئے کہ میں آخری نبی ہاں، میرے توں بعد کوئی نبی نہیں۔ ساری زندگی ختم نبوت نا تحفظ اور دفاع کیتا۔ اللہ موت نے ٹائم وی اوہنے لفظ منہ چوں کڈھوائے۔ ہاں جی، قادیانیاں نے گھر جمنے آلا، پلنے آلا، وڈا ہونے آلا، انہاں نا مناظر بننے آلا، اللہ اسی کو اسلام نی حقانیت وکھا کے اور ہزاراں لوگاں نی ہدایت نا ذریعہ بنا کے اللہ اج تک پئے دسے نیں کہ اسلام مٹاونے آلیاں وچوں بھی اسلام نے محافظ میں پیدا کر سکنا۔ بہرحال، اس عیسائیاں آکھیا، اس آکھیا، تہاڈی وجہ توں تاں اسی مناظرے جتنے ہاں، تہاڈی وجہ توں اسی ہر میدان وچ غالب آنے ہاں، تے توں وی اساں چھوڑ گیا۔ اس آکھیا، میں اک کتاب پڑھی امام محمد نی، اور اک کتاب پڑھ کے میں اک گل سمجھ آئی کہ اگر چھوٹے محمد نے علم نا ایہہ عالم ہے، تاں وڈا محمد تاں سچیاں تے عالماں نا سردار ہے۔ بھئی، جس نی برکت نال ایہہ علم آنا پیا اور جنہاں نے طفیل نا علم لبھنا پیا، وت او نبی کتنا بابرکت اور کتنا باعظمت ہوسی۔ میں اس نکے محمد نی کتاب پڑھ کے وڈے محمد نی کتاب تے ایمان گھن آیا۔ تاں اللہ دنیا تے امیر شریعت سید عطاء اللہ شاہ بخاری رحمہ اللہ قادیان نے اندر ختم نبوت کانفرنس رکھی۔ مرزا تاں مر گیا، اس نا پتر ہے، اور اس دور وچ قادیان وچ ختم نبوت نے ناں تے وڑنا ہی اپنے آپ ہلاکت وچ اور خطرے وچ پاونا۔ لیکن اللہ تعالیٰ ساڈے اکابر اور ساڈے علماء ایہہ جے جذبے دتے ہے کہ انہاں دی زندگی اور موت تاں انہاں آکھنا اللہ نے حوالے۔ شاہ صاحب کانفرنس رکھ دتی، پورے ہندوستان، پاکستان اس وقت ہی اک ہے، اس نے علماء بلایا۔ دین پور تشریف گھن گئے، خلیفہ غلام محمد دین پوری رحمۃ اللہ علیہ نی خدمت وچ کہ حضرت تسی بھی تشریف گھن کے آؤ، اتھے قادیان نے اندر میں کانفرنس رکھی۔ انہاں آکھیا، شاہ صاحب، بھائی میری تاں حالت تسی ویکھنے پئے، 90 سال حضرت دی عمر ہے اور چارپائی تے مریض ہے۔ شاہ صاحب بھی پتہ ہے ان ونج تاں نہیں سکنے، لیکن حضرت اپنی تشریف گھن کے آئے، دعوت بھی دتی، کوشش بھی کیتی کہ کئی طریقے نال بھی اگر تسی ہمت کرو تاں تساں میں اس کانفرنس تے کھڑنا چاہنا۔ لیکن حضرت دی کوئی حالت نہیں ہے، 90، 100 سال دی عمر ہے، اتنا لمبا سفر کتھے ہو سکنا ہے؟ حضرت فرمایا، بھئی میری حالت توں ویکھنا پیا، میں سفر جوگا نہ، اگر ہونی آ تے ختم نبوت نا کم ہے، میں لازمی آں۔ اتھے بعد شاہ صاحب اک جملہ فرمایا، وڈے خطیب ہے تے ہمیشہ وڈیاں گلاں کرے نیں۔ آکھن لگے، حضرت، میں خالی تساں اس توں کھڑنا چاہنا کہ انہاں میں کوڑیاں تکاواں کہ تسی جساں نبی منی بیٹھے ہو، اس مرزے نی بھی شکل تکو، تے جیہڑا میں نبی نا غلام گھن کے آیا، جس نے نبیاں دنیا توں گئے 1400 سال ہو گئے، اور ایہہ اس نے غلاماں نے غلاماں نا بھی غلام ہے، تے صدیاں بعد پیدا ہویا۔ اس نا چہرہ بھی ویکھو تے اپنے نبی نا بھی ویکھو، اپنے نبی نا ویکھو تے ایہدے امتی نا ویکھو، اور اس چہرے توں اندازہ لا گھنو کہ بس سچیاں نبیاں نے چہرے کیہہ جیہے ہون۔ تے میں عرض ایہہ پیا کرینا کہ قیامت ہے دیہاڑے تے چہرے خوبصورت ہوسن ہی ہوسن۔ اللہ دنیا تے بھی ایسے لوگ جنہاں محنت کیتی، لیکن محنت انج نہیں جی ہن تسی تے میں کرینے پئے۔ میں کل بھی اکی جائی تے بیان کیتا، میں انہاں دوستاں آکھیا، میں آکھیا اساں تے انجے، اللہ معاف کرے، اساں تھک تھگڑی لائی ہوئی، ساڈیاں کیہڑیاں عبادتاں؟ عبادت ہے بھی کوئی نہیں۔ کیہڑی عبادت ہے؟ جنہاں لوگاں محنتاں کیتیاں، انہاں محنت نے بھی حد کر کے وکھائی کہ محنت اساں آکھنے۔ سینکڑاں لوگ نہیں، ہزاراں لکھاں ایسے لوگ ہن جنہاں دنیا تے اللہ تعالیٰ نے سامنے قربانی تے آئے اور اس جذبے تے آئے کہ دنیا تے اللہ اساں عبادت واسطے پیدا کیتا، تاں انہاں اپنی عبادت وچ، ریاضت وچ، مجاہدیاں وچ، قربانیاں وچ اک تاریخ رقم کیتی۔ اور انج نہیں کہ بس ہتھ تروڑ کے بہہ رہن۔ انہاں اگر بادشاہاں نال ٹکرائے تاں او ٹکرا کے بھی دس دتا نے، اور عبادات وچ آئے تاں اس امت کول ایہہ جے لوگ موجود ہن جنہاں کئی کئی سال عشاء نے وضو نال فجر نیاں نمازاں پڑھیاں۔ ایہہ جے لوگ موجود ہن جنہاں 70، 70 سال اور 60، 60 سال تکبیر اولیٰ فوت نہیں ہون دتی۔ اس امت وچ ان لوگ ہن جنہاں نیاں راتیں عبادت وچ گزرنیاں، جیہڑے راتیں قرآن نیاں تلاوتاں وچ جنہاں نے ایام گزرنے۔ حضرت عبداللہ بن ابی الحداد فوت ہوئے، لوگ چا کے گھن گئے چارپائی، دفن کر دتا۔ مٹی پاونے توں پہلے قبر چوں کستوری نے حلے آون لگ پئے، عجیب و غریب قسم نی خوشبو آون لگ پئی۔ لوگاں آکھیا، پتہ نہیں انہاں نا کے عمل ہے، بعد وچ کہیں خواب وچ ویکھیا، پچھیا، حضرت کے بنیا؟ انہاں آکھیا جنت دے دتی نے۔ کیہڑی گلاں توں دے دتی نے؟ انہاں آکھیا اک اس نے روزے نی کثرت اور رات نے تہجد نی کثرت، اللہ تعالیٰ اس تے رحم کر دتا۔ اس آکھیا، چلو ان دو عمل تاں ہو گئے، ایہہ جیہڑا تہاں دبن لگے تے خوشبو بڑی آئی، ایہہ خوشبو کیہڑی گلاں نا عمل ہے، کیہڑی گلاں نا بدلہ ہے؟ تاں انہاں آکھیا، قرآن نی تلاوت اور روزے نی شدت اور گرمی نی جیہڑی میں پیاس برداشت کرنا ہاں نا، انہاں دو شیاں نا صلہ ماں ای دتا نے کہ میں وینے توں پہلے میری قبراں چوں ہلے خوشبوواں نے کڈھ دتا۔ تے انہاں قرآن اتنا پڑھیا ہوسی روز اک سپارہ، یا انہاں قرآن نال اپنیاں جاناں لائیاں؟ ایہہ جے لوک، حضرت نافع مدنی، ہر وقت منہ چوں کستوری نی خوشبو آنی، ابھرنے خوشبو آنی۔ لوک آکھنے، حضرت جی کے گل ہے؟ کوئی بندہ لاچی سونف تک کھائے تاں خوشبو آوے، ایہہ ہر وقت منہ چوں خوشبو اور عجیب و غریب خوشبو ہی کائیں نہیں۔ فرمایا، کہیں شے نی خوشبو نہیں، منہ چوں کستوری نی خوشبوواں کدے نہیں آئیاں۔ میں قرآن پڑھنا بہت زیادہ۔ اک راتی ماں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم خواب وچ آئے اور فرمایا، نافع، ایہہ ہوٹھ تے منہ اوراں کر جنہاں چوں قرآن پڑھنا۔ میرے نبی ماں بوسہ دتا، او دن نے اور آج نا دن نے خوشبوواں نے ہلے پئے پڑھنے۔ سبحان اللہ۔ حضور آن کے بوسہ دتا۔ سبحان اللہ۔ جی، میں اتنا درود پڑھا نا، میں اپنی قرآن دیاں تلاوتاں، تے جنہاں میں عرض ہی پہ 1000 رکعت نماز نفل رابعہ بصریہ روز پڑھنی۔ حضرت میمون ابن مہران 1000 رکعت نماز نفل روزانہ۔ اک بندہ اک دن بھی، دو دن بھی، ترے دن بھی، 17 دن گزرے، اس آکھیا، حضرت، 17 دناں چ تسی 17,000 رکعت پڑھ رہے ہو۔ تو انہاں فرمایا، ایہہ کیہڑی گل ہے؟ ماں اللہ پیدا کائیں واسطے کیتا؟ میں دنیا تے آیا عبادت واسطے ہاں، اور میں اس سے کل بدلہ گھننا اپنے رب کول۔ تے ایہہ گل کرنی سوکھی۔ جیہڑے کراچی گزرے نواب عشرت علی قیصر رحمہ اللہ، تھوڑا عرصہ ہویا فوت ہوئے، حضرت تھانوی نے سلسلے نال منسلک ہے۔ مفتی تقی صاحب فرمانے، اک دفعہ ماں آکھن لگے، مفتی صاحب، 52 سال ہو گئے، الحمدللہ میری کوئی جماعت نی نماز فوت نہیں ہوئی۔ جی، سبحان اللہ تے انج آکھے نے جی، تساں نے 152 سال ہو گئے، 52 سال ہو گئے، اک دن جماعت نی نماز میری نہیں رہی ہوئی۔ ایہہ اس زمانے نی گل پیا کرینا۔ تے لوک تاں آون، جنہاں لوکاں کی پتہ کہ بھائی کل کوئی وصول کرنا، کہیں کول بدلہ گھننا، اور کل خدا نی بارگاہ وچ پہنچ کے اللہ تعالیٰ کول انعام گھننا، تاں ان تاں تھکنے لگی، محنت کرنے، ماراں کھانے، کٹینے۔ حضرت آسیہ نا واقعہ میں ایسا کئی واری عرض کر رہا۔ فرعون نے مقابلے وچ جتنے جادوگر آئے، انہاں فرعون ٹنگیا نہیں تے ٹنگی گئے، لیکن پچھے ہٹے؟ حالانکہ انہاں تاں کوئی لمبے چوڑے ایمان تے سبق بھی نہیں پکائے ہوئے، لیکن جیہڑی گل اندر آ گئی، نیت کر گھدی کہ بھائی چاہے اس تے جان بھی وینی تے لگی ونجے۔ حضرت موسیٰ علیہ السلام نال کھڑے ہو گئے، لیکن اپنیاں جاناں قربان کر دتیاں، سولیاں تے لٹک گئے۔ حضرت آسیہ اپنی چمڑی لہوا گھدی، موت قبول کر گھدی، جان دے دتی، لیکن ایمان توں پچھاں؟ تاں اللہ تعالیٰ، جنہاں لوکاں اللہ تعالیٰ نال ایہہ تہیہ کر گھدا کہ اساں اپنے رب عبادت نال راضی کرنا، کوشش کرنی، انہاں وت عبادت کوشش کیتی۔ کربلا کے بڑے مزے گھن گھن کے سننے اسی، بیان کرنے والے بھی بیان کرنے۔ تاں انہاں کیہڑی لوڑ ہے جی؟ دنیا تے کوئی بندہ ایجھا گزریا جنہاں گھڑگھٹی وچ تے پنگھوڑے وچ خبر مل ونجے کہ توں جنتیاں نا سردار ہے؟ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہوں ہن جنہاں جنت دی خوشخبری ملی، اللہ تعالیٰ انہاں نے جنت دیاں بشارتاں دتیاں، خوشخبریاں دتیاں، لیکن پنگھوڑے وچ تاں کئیاں نہیں دتی۔ تے وت خالی جنت دی نہیں، جنت دا سردار، کہ تسی جنت نے سردار ہو۔ تے وت کیہڑی لوڑ ہے گردناں کٹاونے نی، نمازاں پڑھنے نی؟ 25 حج حضرت حسن کیتے نے، حضرت حسین پتہ نہیں 25، 26 حج پیدل کیتے نے۔ تے انہاں لوکاں اتنی وت عبادت کرنے نی کیہڑی لوڑ ہے؟ جیہڑے جنت لبھی پئی تے سارے ٹبریاں لبھی پئی۔ بیٹے جنت نے نوجواناں نے سردار ہن، والدہ جنت نی عورتاں نی سردار ہے۔ اور حضرت علی ہیں، کتنی واری آپ صلی اللہ علیہ وسلم جنت نی بشارت دتی؟ اور کتنی دفعہ حضرت فاطمہ فرمایا کہ تہاڈا خاوند جیہڑا ہے، اللہ تعالیٰ اساں دنیا آخرت نا سردار بنایا۔ اور اساں اللہ ہی سرداریاں عطا کیتیاں۔ عبادت، ریاضت، مجاہدے، اللہ تعالیٰ کیہڑا انعام ہے جیہڑا اس گھرانے نہیں دتا ہویا؟ تے وت تھکنے بھی آون، ساڈے کول کجھ ہووے بھی نہیں تے اسی مطمئن بیٹھے۔ اوتھے تاں تعلق مع اللہ نا عالم ای وے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، ونج علی ابھرا کے آن گھر۔ حضرت ابو ذر گھر گئے، دستک شستک دتی، آواز دتی، کوئی جواب نہ آیا۔ حضرت ابو ذر واپس آ گئے، انہاں آکھیا، یا رسول اللہ، گھر بندہ کوئی نہیں اور علی بھی گھر کوئی نہیں۔ آپ ابو ذر نی گل سنی اور سن کے فرمایا، ونج گھر ہی ہے بھی۔ کوئی نہیں، سمجھ نہیں آئی۔ توں پیا آہنا گھر کوئی نہیں، میں پیا آہنا او گھر ہی ہوے، ونج اساں ابھرا کے آن۔ حضرت ابو ذر دوبارہ گئے، آواز ماری، کوئی نہیں جواب۔ کن لائے، چکی چلنے نی آواز آنی پئی، کوئی بندہ چکی چلانا پیا۔ حضرت ابو ذر آکھنے، ہن چونکہ حضور نا حکم ہے کہ گھر ہی ہوے، تے آوازاں نال کوئی بندہ ابھرنا نہیں پیا، جواب نہیں دینا پیا، تے میں جنے کندھا توں اوکڑ کے ویکھیا، تے میں عجیب منظر ویکھنا کہ بندہ کوئی نہیں لیکن چکی چلنی پئی۔ میں وت آواز ماری کندھا توں، کیونکہ ابو ذر بھی پتہ ہے کہ اوے اندر ہی، چاہے ماں نظر آنا پیا یا نہیں آنا پیا، کیونکہ جنہاں خبر دتی، او خبر دیونے والے سچے نیں۔ فرمایا نے، میں وت آواز دتی تے حضرت علی اندروں مسکرانے باہر پئے نکلنے۔ انہاں بھی منظر تک گیا بھئی ابو ذر ویکھ گیا۔ حضرت علی اندروں بڑے اچھے موڈ وچ باہر نکلے۔ میں کہا، بارگاہ رسالت طلبی، حضور بلایا، چلو۔ حضرت علی آ گئے، آپ صلی اللہ علیہ وسلم نی خدمت وچ آ گئے۔ حضرت ابو ذر فرمانے، میں حضور نے چہرے دیں تکینا رہیا، پر حضور نے کیوں بلوایا، کے گل ہے؟ میں او جیہڑا ٹک ٹکی بن کے حضور ہے ویکھنا نا، تو آپ فرمایا، ابو ذر، کے گل ہے؟ بڑا غور نال ماں توں ویکھنا پیا، کوئی مسئلہ تے نہیں؟ میں حضور ایہہ ساری گل سنائی۔ میں کہا، یا رسول اللہ، گل تاں وے، چکیاں کدی آپے بھی چلیاں؟ میں تاں اج ایہہ منظر ویکھ کے آیا کہ علی اندر ہن اور انہاں نی چکی اپنو آپ چلنی پئی۔ حضور مسکرائے اور مسکرا کے فرمایا، ابو ذر، توجہ کرے ذرا، اللہ ایسے فرشتے کجھ مقرر کیتے وین جیہڑے روئے زمین تے آل محمد نی مدد واسطے اترنے رہن۔ جی، اللہ انہاں نے اتنی شان اور مقام بنایا کہ آل محمد نی مدد واسطے فرشتے آسماناں توں اترنے رہنے۔ مطلب کہ چکی فرشتے چلانے پین، چکی فرشتے چلانے پین، تے مسیتی وچ جنے نا بچہ شہید ہونا پیا، گردن کٹاونے نا کے مطلب ہے؟ مشقت اٹھاونے نا کے مطلب ہے؟ اتنی ریاضت اور مجاہدے نا کے مطلب ہے؟ کربلا وچ ذبح ہونے نا مطلب کے وے؟ مطلب ایہہ وے کہ ووجوہ یومئذ ناضرۃ الی ربہا ناظرۃ، کہ کجھ چہرے ایہہ جے ہوسن جیہڑے قیامت دیہاڑے اپنے رب نی بارگاہ وچ اس حالت وچ آسن کہ ان رب توں خوش ہوسن، رب انہاں توں خوش۔ انہاں اپنے رب کوں بدلے وصول کرنے۔ اور میں دوآ جملہ ایہہ آکھیا کہ جیہڑے لوگ تھکنے، محنت کرینے، مشقت کرینے، اللہ انہاں بدلہ دینے، اور بدلہ ان دینے اپنی شان دے مطابق۔ اور دنیا تے ایہہ جیاں کتنیاں مثالاں۔ حضرت موسیٰ علیہ السلام 10 سال بکریاں چروائیاں، 10 سال بکریاں چروائیاں۔ نکا جیہا عمل ہے؟ نبی جساں نبوت دیونی، فرعون نے مقابلے کھلارنا، 10 سال بکریاں چروائیاں۔ لیکن جس دیہاڑے بدلہ دیونے چ آئے تو اس دیہاڑے طور پہاڑ کولوں لنگھنا نبوت، رسالت تے اپنے نال ہم کلام ہونے نا اعزاز دے دتا۔ ہاں جی، کہ بکریاں تے چرایا نا، او تے تو اک میں آزمائش چ لنگھاونا ہے۔ ہن بدلے نا ٹائم آ گیا۔ اج توں بعد میرا نبی بھی آویں، میرا رسول، انی اصطفیتک علی الناس برسالتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین۔ میں اپنی نبوت واسطے، اپنی رسالت واسطے، اے میرے بندے، توں میں چن گھدا۔ ہاں جی، توں میرا کلیم ہے، اج توں بعد توں میرا کلیم ہے۔ حضرت ابراہیم تے جیہڑے بدلے دتے نیں، او لمبی فہرست۔ اللہ تعالیٰ کتھے کتھے حضرت ابراہیم ونج کے بدلے دتے نیں۔ ایہہ اللہ نا قانون ہے اور قرآن مجید اس نال بھریا پیا کہ اللہ تعالیٰ پہلے اپنے بندیاں تے آزمائشاں پائیاں، انہاں تھکوایا، 13 سال انہاں مکے چ مار کھوائی۔ حضرت بلال حبشی آں، حضرت صہیب رومی آں، سلمان فارسی آں۔ جیہڑے ویلے بدلہ دیون دی واری آئی تاں خدا دنیا تے وی ہن بدلے دتے ہن کہ وڈے وڈے قریشی بیٹھے ہن تے حضرت عمر آکھنے ہن، "جاء سیدنا۔" اگوں راہ دیو اوئے، ساڈا سردار آنا پیا نے۔ ہاں جی، سبحان اللہ۔ قریشی تھلے ہوون تے بلال اتے بہوے، وڈے وڈے لوگ تھلے ہوون اور اک غلام عبداللہ ابن عباس اپنے نال بہواون اور فرماون، "ہکذا یرفع العلم"، علم ہن لوگاں اٹھانا اور ہن لوگاں عزت دینا، جی ہن اساں غلام آں، علم عزت دینا پیا۔ حضرت بلال حبشی آں، اللہ تعالیٰ ہن عزت نے بدلے دتے۔ غزوہ تبوک نے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ کوئی لوگ آئے، انہاں کہا، "یا رسول اللہ، اسی ونجنا چاہنے ہاں، پر اساں اللہ مال ہی نہیں دتا، غربت اتنی، فقر و فاقہ اتنا کہ اسی تبوک وچ ونج ہی نہ سکنے۔ تسی اساں سواریاں دیو، اسی ونجنے واسطے تیار۔" آپ فرمایا، "میں کول سواریاں کوئی نہیں، میں کول سواریاں کوئی نہیں، تسی جانو، تساں نا کم جانے، لبھنی نے تے تیاری کرو، نہیں لبھنی تے میں کول سواری۔" انہاں نے اکھیاں چوں ہنجو آ گئے اور روون لگ پئے اپنے فقر و فاقہ نی وجہ توں۔ تے فقر و فاقہ حضور تے نہیں نہ دتا، کہیں دتا جی؟ فقر و فاقہ تے ادھروں آیا وا۔ تے ہن اس تے رو پئے کہ آپ ہی آکھنے نکلو، تے آپ ہی اتنا نہ نہیں دتا جے اسی نکلنے جوگے ہوواں۔ اس تے ہن اٹھے بارگاہ نبوت وچوں اور اکھیاں چوں ہنجو آئیاں۔ علماء فرمانے نے، ہنجو میرے رب وہوائیاں۔ وہواونے توں بعد قرآن نی آیت لائی، "ولا علی الذین اذا ما اتوک لتحملہم قلت لا اجد ما احملکم علیہ تولوا واعینہم تفیض من الدمع۔" تہاڈے کولوں اٹھے تے انہاں نیاں اکھیاں چوں ہنجو وہنیاں پئیاں۔ توں میرے نبی انہاں نیاں ہنجو تکیاں نہیں۔ تے جیہڑے ویلے تساں تکیاں نہیں تے تساں پجھنیاں بھی نہیں نا۔ تکیاں بھی میں واں تے پجھیساں بھی عرشاں توں میں ہاں۔ ہاں جی، تفیض من الدمع حزنا الا یجدوا ما ینفقون۔ ہن ذرا اگر میرا جملہ تساں سمجھ آوے تے میں جواب دیوے۔ ای فقر ہے، غربت ہے، لیکن ای غربت دے کے، ہنجو وہا کے، اتوں جیہڑی تسلی لائی نے، میں آکھنا دنیا نے بادشاہ بھی دعا منگسن کہ شالا ایہہ جا فقر تاں اساں بھی لبھے۔ ہاں جی، کہ پہلے فقر دینے، وت ہن کلگیاں سجینے، پہلے فقر دینے، وت ہن پگاں پروینے، اور قیامت تک قرآن وچ لازوال کر دینے کہ قیامت تک او اصحاب صفہ، انہاں کول کپڑے بھی کوئی نہیں، نکیاں نکیاں لنگوٹیاں ہن، جیہڑی دھنی توں گھن کے گوڈے تک نکا جیہا ستر بھی نہیں چھپنا، اک دھنی نے پچھے چھپ کے بہنے کہ دوآ بندہ اساں تکے نہیں۔ اس کیفیت وچ بیٹھے۔ ای پہلے غربت متی، فقر متا، انہاں وت آکھیا عبادتاں کرو، جہاد تے ونجو، علم حاصل کرو۔ ہن سارے کم کرینے رہن، مال کوئی نہیں، دولت کوئی نہیں، روٹی کوئی نہیں۔ حضور راتی روز اعلان کرینے کہ کوئی دو دو چار چار بندے گھن ونجو، کوئی دو گھن وینا، کوئی چار گھن وینا۔ اک واری بھی منہ چوں انہاں نے آکھا کہ جیہڑے ویلے جہاد نی لوڑ ہونی تے ساڈے ہتھ وچ تلواراں دینے ہو، روٹی نی ٹائم آنی تے ساڈے واسطے روٹی کوئی نہیں؟ نہیں، انہاں ای قربانی دتی۔ جیہڑے ویلے قربانی دے دتی اور اتھوں تک پہنچ گئے کہ ہن انہاں اللہ تعالیٰ جتھوں تک کھڑنا چاہنے، تاں ہن او ننگے بیٹھے ہوئے ہن، انہاں نے اتے نکیاں نکیاں دھوتیاں ہن، مسجد وچ بہہ کے قرآن نی تلاوت کرینے پئین۔ توجہ کرے ذرا، حضور گھروں اٹھایا۔ سبحان اللہ۔ اللہ وحی بھیجی۔ فرمایا، میرے نبی، ای ٹائم ہن گھر بہونے نا نہیں، اٹھ کے ونج اور انہاں فقیراں وچ بہو، تاکہ جو کجھ انہاں تے پیا اترنا، او میں تساں بھی دیواں۔ سبحان اللہ۔ تے اپنی محنت بھی تکو کہ جیہڑے لوگ تساں تیار کیتے ہن، میں عرشاں تے بہہ کے اج انہاں تے فخر پیا کراں۔ سبحان اللہ۔ تے دنیا نے کروڑاں ارب پتی انہاں فقیراں نی مٹی نی خاک نال مقابلہ نہیں کر سکنے، جنہاں نیاں تعریفاں میرا رب قرآن وچ کرے۔ اور جیہڑا اکیاں بھکھ دتی، گھر کوئی شے کھاونے نی نہیں۔ حضور نا مہمان آ گیا، اس آکھیا جی مہمان ماں چا دیو۔ مہمان گھر گھن گیا، گھن ونج کے اساں روٹی کھوائی۔ بیوی آکھیا چراغ بجھا دے، جاکتاں اج بھکھ سوا چھوڑ، جیکن بھی سوا سکنی۔ اک رات ہی ہووے، کل اللہ کوئی ہور بندوبست کر دیسن۔ انہاں ای کر دتا، چراغ بجھ گیا، بچے پتہ نہیں ستے نہ ستے، کیکن ستے، اور او رات کیکن گزری۔ لیکن اس قربانیاں اللہ قیامت تک قرآن وچ بیان کر کے عزت دے دتی، نہیں دے دتی؟ یؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصۃ۔ اور میرے نبی نے، صحابیا، توں تاں راتی بتی بجھائی، اسی اس بجھائی ہوئی بتی وچوں تہاڈی نائیں دی ہک بتی قرآن وچ بالن لگے آں، جیہڑی قیامت تک بلنی رہسی۔ ہاں جی، اور اس تہاڈے عمل نی روشنی لوک قیامت تک حاصل کرنے رہسن۔ تے میرے محترم، جنہاں نیت کیتی نا کہ محنت ہے اور اس محنت توں بعد کل اللہ بدلہ اور پھل دیونا، تے انہاں وت محنت وی انج کیتی جی کول محنت نا حق ہونا۔ تے میرے محترم، ساڈے کول وی تھوڑا جیہا وقت ہے، اللہ تعالیٰ جیہڑا زندگی نے لمحات دتے ہوئے ہن، ایہہ آخرت نی تیاری واسطے ہن۔ اور تسی ویکھنے پئے ہو، دوآ تریا جمعہ ایہہ موت اور آخرت نی گل ہونی پئی، اسی توں ہونی پئی کہ اتنیاں فوتگیاں، اتنیاں موتاں، ان ساریاں ساڈے واسطے وی عبرت نا سامان ہن کہ اساں وی ہنے ہن ہک دیہاڑے موت نے منہ وچ لگا ونجنا۔ سمجھدار آدمی اوہ اے جیہڑا اپنی زندگی کجھ نہ کجھ کہیں کھاتے وچ لا گئے نیں۔ کوئی جماعتاں نال وتنا، کوئی حج وتنا کرینا، کوئی عمرے وتنا کرینا، کوئی راتی اٹھ کے نفل تہجد، کوئی خانقاہواں تے پیراں کول ونج کے ذکر اذکار، ان ساریاں محنتاں آخرت نی تیاری واسطے ہن۔ اور انہاں اس محنت اسی اپنی اپنی حیثیت توں ودھ کے اپناونے نی وی کوشش کراں، اور اس عزم اور نیت نال دنیا تے جیہڑے دیہاڑے وی آواں، انج لنگھائیاں کہ کل اللہ کول ونجاں تے اسی وی کوئی بدلہ گھننے آلے ہوواں، انج نہ ہووے کہ اتھے اسی ملامت اور اللہ تعالیٰ نی پکڑ وچ ہوواں۔ اللہ تعالیٰ اساں ساریاں نیک اعمال نی اور اچھے عمل کرنے نی دنیا تے توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمد للہ۔